میرے کریم آقا علیہ السلام جس معاشرے دے اندر جس دور دے اندر جلوہ فرمائے نے، جس دور دے اندر جس معاشرے دے اندر زندہ دین دفنایا جا رہا ہوئے، بزرگ بیٹھے کوئی عورت دے کنج گلا گئی ہے، او چلا آیا ہے کہ گلا کیے تیری بچی پیدا ہوئی ہے۔ اس پتھر دل باپ نے دھی اٹھائیے، گرم ریت دے اندر گڑا کھٹیا چیخ دی دین دفنا کے واپس آگے۔ جس دی مظلومہ دی تے باپ دی ہنج نہیں ڈٹھی اور کون روئے گا، مگر قربان صدقہ منا دے لا دیا مندہ۔ اللہ دے محبوب تشریف فرمائے، فرمایا لوگوں یہ دیاں دفنان والی چیز نہیں ہے۔ جس بندے نے دو دیاں پاڑیاں، او بہنا والے او دیاں والے ہو، میں واضح کر دے وہاں اج بچہ نال تے بڑا پیار کیتا ویندے، میلاد دا صدقہ پیغام ذہن نشین کر لو۔ اج پتران نال بڑا پیار کیتا ویندے، اج پتران دے بڑے نال اٹھائے ویندے نے۔ اج میں اکثر سننا فلان دے پتر ہوئے عقیقہ کیتا جا رہے۔ میرے مسلمان بھائیو ذرا دھیان دیو، دیاں دا بھی عقیقہ کیتا کرو۔ ایسے بھی خوش نصیب لوگ نے، ایک دھی آئے دعا منگیے میرے مولا جی اولاد من دینی تے کرم فرما دیوی، دوئی دھی چا دیوی، روز قیامت نبی دی سنگت نصیب ہوئے گی۔ سبحان اللہ۔ کج زینوں کا زنگ اترا، کج زینوں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا۔ کج زینوں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔